زبان جانور تے محمد قدم رکھے، بے زبان جانور بھی جنت ہے۔ علماء کا نے پوچھو، علماء کا نے پوچھو، 13 چیزاں صاحب تفسیر کبیر والے نے بیان کی تھے کہ انسان نہیں لیکن ویسے جنت ہے۔ سبحان اللہ، اللہ اچھا سبحان، کہیں ملے شور دے علاوہ ہی اللہ پہ کرو سبحان۔ ماشاءاللہ علامہ قاری محمد شمشاد صاحب، حافظ فہیم صاحب، علامہ حافظ غلام سرور صاحب بڑے اہل محبت احباب تشریف فرمائے، لیکن تو کو میں کیا کرے تھا کہ سبحان اللہ تو ساتھ ایمیں سر دے بغیر اللہ سے توجہ نال سر سو 13 چیزاں ایوں جی ہیں جڑے انسان نہیں لیکن ویسے بولو ویسے جنت ہے۔ اگر میں 13 گنواما تا جمعہ بھی آئی تھے لگ ویسے، لیکن اشارہ پیا کرے گا ایک سلیمان علیہ السلام دا حدود پکھی جنت ہے۔ بولو اچھی آواز ہے، سلیمان علیہ السلام دا او حدود پکھی کتا ویسی جنت ہے۔ تفصیل نال نہیں دسا سکتا جو دی ڈیوٹی کیا ہی کرنا کیا ہے اور کتا ہوں دی آخری لمحات کی میں گزرے، بہرحال اشارہ پیا کرے گا علیحدہ موضوع ہے۔ فرمایا عزیر علیہ السلام جڑے دراگ گوشت بیٹھے تو وہ منظر کو رب دے قرآن نے بیان کیتے، وَهِيَ خَاوِيَةٌ عَلَىٰ عُرُوشِهَا۔ رب دا قرآن فرمے دے عزیر علیہ السلام وستی کرو جو گزریں تے نٹھے نے وستی دی حالت چھتاں آیاں پیہاں ملیا میٹ ملبے تھائے پیہاں دیکھ کے فرمائے نے ربا تیری قدرت پتہ نہیں نے کو کٹا آباد کرے سے بے نیاز فرمائے کوئی میرا سونا نبی یا ساری قدرت کیڑی کمی جیڑے پاسو نبی دا گزر تھی وہ جی رحمتہ لگ گئی۔ اللہ تصویر جیوہ امام الانبیاء دے پا غلام و قربان جاؤں، اللہ اکبر قربان جاؤں جڑے پاسے عزیر علیہ السلام دی سواری گزریے رب تعالیٰ نے وہ بستی کو آباد فرمائے تے او سواری کوئی رب جنت دے اندر داخل فرمے سی۔ توجہ نال سو قربان جاؤں او قبیلی او چونٹی جد نال سلیمان علیہ السلام نے گفتگو فرمائی ہے آکھو او قبیلی بھی قبلہ جنت دے اندر ویسی قربان جاما احد پورا پہاڑ جنت دے اندر ویسی اصحاب کہف دا کتا بھی جنت دے ویسی یعنی اٹھنی تے میرا پاک محمد سوار ہو جائے اکو اٹھنی بھی جنت دے اندر ویسی۔ میں رب دا قرآن پڑھیا تے بے نیاز دی بارگاہ وچ استدعا کی تھی میں کہ ربا کتھائی ہود جنت وچ کتھائی دراز گوش جنت وچ کتھائی کھجی دا دودھ جنت دے اندر فرمایا کتھا جناب والا اٹھنی جنت دے اندر ربا تیری رحمت تیری قدرت تیری شان بے نیازی تم مالک الملک رب تیرا شان فرما قولی اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ جتنا ہاں ٹھرے سبحان اللہ اونچی آواز ہے سبحان اللہ میں کو پتہ لگے غیرت مند اللہ کا قرآن سناوا وال قرآن سنو رب کعبہ دی قسم جویں میں آدھا سا قرآن پڑھ دے میں قرآن پڑھ کوئی نہیں سکتا جماعت اہل سنت دا معیار شعار ہے قرآن دی تلاوت الحمدللہ جویں جماعت اہل سنت سنی حنفی بریلوی کرنے والے انہیں کوئی نہیں قرآن پڑھانے والا اس واسطے کہ ادب دے نال محبت رسول دے نال پوری
ساری کائنات دے اندر کوئی قرآن پڑھا والی جماعت ہکی جماعت محمد دے ملاد مناون والی تے بولو یا رسول اللہ کھڑ والی جماعت بولو بولو جیوان رام والا رب دا قرآن سنو ایمان دادا تھی سی رب دی وحدانیت دا بیان بے نیاز فرمائندہ ہے فرمائے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير بول محبوب اپنی سونی زبان دے نال تو اعلان کر بولو بولو جی بات شان الوہیت رب دی مقام رب دا عزت رتبہ میرے مالک دا لیکن رب دا قرآن فرمائے کل محبوب اپنی زبان دے نال اعلان تو فرمائے میں کہ رب اپنی وحدانیت اپنی قدرت اپنی ربوبیت جے تو بیان کرے تب بھی سبحان اللہ لیکن اپنے یاد دی زبان کرو اپنی وحدانیت ربوبیت دا کیوں ذکر فرمائے فرمائے لوگوں تاکہ پتہ لگ ونجے جدا رب اپنی وحدانیت ربوبیت قدرت محمد پاک زبان دے وسیلے بغیر قبول نہیں کرے گا تے کہیں دی عبادت محمد دے وسیلے بغیر کی بولو بولو جی بات کریں دے بدے ہیں سارے نات خان بیٹھو نبی عاشق بیٹھو جی بات نہ رکھو سبحان کریں دے بدے ہیں ثنا مصطفیٰ دی پسند آ گئی ادا مصطفیٰ دی کریں دے بدے ہیں ثنا مصطفیٰ دی جڑے نبی سنائی انداز نال کریں گے انہی زبان خاموش نہ رہے ہاتھ لہرا کے محبت نال سارے چپڑو کریں دے ودے ہیں ثنا مصطفیٰ دی پسند آ گئی ہے ادا مصطفیٰ دی کریں دے ودے ہیں ثنا مصطفیٰ نہ کہیں نال شریعت نہ کہیں نال تھے کلے ودے رضا مصطفیٰ دی کریں دے ودے ثنا مصطفیٰ دی وقت گنجائش نہیں تفصیل نہیں میں جڑی گل شروع کی تھی وہ رفاونا چاہتا بولو بولو جی وادنا امام الانبیاء دے پاک غلام قربان جاواں بے نیاز فرمیندائی سبحان اللہ فرمایا ہر عبادت ہوں ویلے عبادت بندی ہے جن ویلے ہوندا تعلق مدینے دے لجپال نال عبادت محمد عربی صلی اللہ علیہ وسلم دی فرمایا ادا دے نال بندی ہے ول فرمایا لوگاں دی پرواہ چھوڑ دے فرمایا لوگاں دا دھیان چھوڑ دے لوگ کیا آکشن کیویں آکشن اے بھی گل ہے او بھی گل ہے نا بلکہ ہر وہ کام کرے جندا تعلق مدینے دے لجپال نال جڑ ونجے فرمایا ول مصطفی دی ذات وی تیرے تے راضی ہوسی
سونا خدا مکرم ربیع الاول دا مہینہ ہے اونچی بات ربیع الاول کی بہار تے اللہ سے ربیع الاول دا مہینہ ہے ربیع الاول دا مہینہ ہے حضور دی پاک ذات مدینہ شریف دے اندر اللہ اکبر حضور داخل تھین مدینہ پاک دا منظر کیا ہے حدیث الہجرہ مسلم شریف دی آخری حدیث پاک سنو فَسَائِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبُيُوتِ وَتَفَرَّقَ الْغِلْمَانُ وَالْخُدَمُ فِي الطُّرُقِ يُنَادُونَ يَا مُحَمَّدْ يَا رَسُولَ اللَّهِ مدینے پاک دے اتے حضور دی آمد دے اتے مدینے دے لوگ جشن دا سما بڑھائے خوشیاں دا میلہ ہر گلی تے محلے وچ محمد دی آمد دا جلوس بڑھیا ودا جلوس بھی بڑھائی ودے یا محمد یا رسول دے نعرے بھی لئی